شہاب اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما اے میرے اللہ کئی بہنا ویراں دی نعمت تو خالی نے نیک ویر عطا فرما اللہ کئی والدین اولاد تو محروم نے اللہ نیک صالح اولاد عطا فرما میرے شاہ ساڑھے جو جنہاں دے والدین بہنا بھائی فوت ہو گئے نے انہاں دیاں قبراں نو منور فرما گنہگار سنتے گناہ معاف فرما نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما اللہ کتاب و سنت دا بول بالا فرما اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما اللہ اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما مولا جنو آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما یا رب العالمین اجے ابتدائی مراحل اندرے مولا انو جلد تکمیل تک پہنچا انو پورے علاقے واسطے منارہ نور بنا اللہ انو توحید و سنت دا سر چشمہ بنا اللہ اتو کتاب و سنت دا پیغام پوری دنیا تک پہنچا رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ